صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول وسلم علیک یا حبیب اللہ پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. محشر میں جب فرشتے عمل تولنے لگے محشر میں جب فرشتے عمل تولنے لگے تو ناتے میرے حساب میں خود بولنے لگے ناتے میرے حساب میں بولنے لگے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا. پنجابی کی ایک نعت کا حکم ہے, میں پیش کرتا ہوں محبت کے ساتھ. آئیے سارے احباب میرے ساتھ شامل ہو جائیے. روشنی کمال سارے آپ وچ تے ہر کمال روشنی کمال سارے روشنی میرے نبی دقیل
روشنی حضور دے لباس دا حضور دے وجود دا حضور دے لباس دا حضور دے وجود دا ہے تار تار ہے تار تار معجزہ تے وال وال روشنی ہے تار نجم نے غلام سارے آپ دے ہدایت دے نجم نے غلام سارے آپ دے اتے اویس راشنی اتے بلال راشنی اتے اویس راشنی اتے روشنی کتے بلال روشنی جہان جگمگا رے آئے اے نبی ضیاء دینا بڑا خوبصورت شعر جہان جگمگا رہا یہ نادی زیاد نال نبی دے یار روشنی نبی دے یار روشنی نبی روشنی نبی دیار روشنی نبی دیار روشنی نبی دیار روشنی نبی اور آئیے مل کے بارگاہ رسالت سے سوال کرتے ہیں کہ حضور میں ہجر دے ہنیریاں چوکٹ دیو حضور میں ہجر دے چوکٹ دیو ہنیریاں چوکٹ دیو ہن ہنیریاں چوکٹ دیو آنکھو ہنیریاں چوکٹ دیو حضور میں ہجر دے ہنیریاں
روشنی حضور اج دی شام میرا صدا جو نازشوں نتے پڑے درود تے سلام حضور میں ہجر دے روشنی حضور اج دی شام میرا سوال روشنی حضور اج دی شام روشنی صدا جو نازشوں نتے پڑے درود تے سلام صدا جو نازشوں نتے پڑے درود سفر کرے ہمیش یو دنال نال روشنی کمال سارے آپ وچ تے ہر کمال روشنی